السلام علیکم دوستو، کی حال چال اے جی؟ امید اے تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج تہانوں اسی دینے آں جی سرسوں the rate رائے دا، غلہ منڈی فورٹ عباس دا۔ جیہڑا زمینداراں کول جدوں رایا مک گیا تاں ہن سٹاکیاں دے کول پیا تاں ریٹ ہو گیا وا 6600 روپے۔ اس ٹائم زمینداراں کول نے خریدیا سی اودوں 6100 روپے، 5800، 5600 تیکر۔ تے ہن ہو گیا وا 6600 روپیہ ریٹ۔ کیوں بھائی جان، دسو؟ یعنی اج the rate جیہڑا سی نا فورٹ عباس، تقریباً 6000 توں لے کے تے 6625 روپے تک گیا اج the rate. اج ہیگی جی 10 مئی۔ 10 مئی اے۔ 10 مئی اے تے فورٹ عباس منڈی دے وچ رائے the rate ہیگا اس ٹائم 6600 روپیہ۔ تے ہالے بڑی توقع رکھی بیٹھے سی ساڈے جنے نا نون لیگ والے بندے تے پی ٹی I والے، تے ایہہ کہ سستی کر دین گے ہر شے۔ ایہہ کم ایہناں نے ہور چک دتا تے تیاری رکھو، ہالے ہور وی ایہناں نے پتہ نہیں کنا کو چکنا۔ کیوں انجم بھائی؟ جی، جی۔ تے کی کہندے تسی، پی ٹی I دی حکومت چنگی سی کہ نون لیگ دی چنگی آ؟ ہن تاں پی ٹی I چنگی لگن ڈئی اے۔ اچھا۔ ہاں۔ اوہدی وجہ؟ 5-4 دن ہو گئے، میں گھے لے کے آیا سیگا 2200 دا 5 کلو کوکنگ آئل۔ اچھا۔ کل میں شامیں لے کے آیا تے 2400 مینوں کہندے اج آیا، کل نوں 200 ہور مہنگا ہو جانا کہندے۔ آہ سن لو۔ تے مرغی دا گوشت لین گیا تاں اوہناں نے 522 روپے دین ڈئے۔ عید والے دن میں لے کے آیا سی 376 روپے۔ صحیح، صحیح۔ جیہڑی شے نوں ہتھ لاؤ، گنڈھے جیہڑے ہیگے آ، اوہ 100 دے 1.25 کلو دین ڈئے، 80 روپے کلو گنڈھے دین ڈئے آ۔ گنڈھیاں دا تے ڈالر دا وی فل مقابلہ جی اس ٹائم۔ 80۔ گنڈھے 180 روپے تقریباً ہوئے کھڑے کراچی دے وچ، تے ایتھے ساڈے تاں ہالے ہیگے آ 70-80 روپے یا 120 تک گئے آ۔ تے ایہہ ویکھ لو جی، اگے ہن تسی سوچ سمجھ کے اگانہہ ووٹ دئیو کہ کیہنوں ووٹ دینا، چوراں نوں تے یا ایمانداراں نوں۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔